صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دیکھ دا کونین معتبر دے داشن گنبد در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے خواکی اخکل منارادا ڈیرا پرکشش نظارہ دا ڈیرا پرکشش نظارہ دا چی ورطاو گورے کتو کیے اثر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے خاص دا مسجد نبوینا سترگی باوخ کی تو یوینا سترگی باوخ کی تو یوینا چی نظر اکلی جنتی اخکلی منظر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے چی ریاض الجنت لورشے دا دروازی نہ لگ بہر شے دا دروازی نہ لگ بہر شے قبلی تشاکل مخامخ نبی سرور دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے دا جنگل خواکی پا قیام شاہ شورو پسلات و سلام شاہ شورو پسلات و سلام شاہ دادا جانان خواکی صدیق بل عمر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے چیات پا جامع القرآن دے پکی زیارت پاک دا عثمان دے پکی زیارت پاک دا عثمان دے پکی مزاد دا فاطمی بی بی اطہر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے چی زفر گل خادم گویا دے دا پی نظری کرم دا چا دے دا پی نظری کرم دا چا دے اغا سید نورانی شاہ سوچا گوہر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے نور الانوار دے ٹول جہان پی منور دے دا زمونگ اخکل پیغمبر دے دا زمونگ اخکل پیغمبر دے داشن گنبد چی در تخکاری جلوگر دے دیکھ دا کونین معتبر دے دیکھ دا کونین معتبر دے